له الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى وعلى آله المجتبى وأصحابه المصطفى الذين هم خلاصة الأرب الأربع وخير الخلائق بعد الأنبياء صلاة تكون للنجاة وسيلة ولعلوم الدرجات كفيلا صلاة تحل بها العقد وتفرج بها الكرب يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه صدق الله العظيم صداقت کو صدیق کی جستجو ہے عدالت مزاج عمر ڈھونڈتی ہے حیا ہے ادھر روح عثمان پہ قربان شجاعت علی کو ادھر ڈھونڈتی ہے الہی ہم میں پھر صدیق سا ایمان پیدا کر عمر فاروق سا کوئی جری انسان پیدا کر رگے تاریخ کٹ جائے دم عثمان پیدا کر علی المرتضی شیر خدا کی آن پیدا کر ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ برکت دینیت نال باپ بابا سے بلند درود شریف اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا انتہائی واجب الاحترام دوستوں، بزرگوں، نوجوان ساتھیوں،
گزشتہ غالباً 8 جمعہ دے اندر میں تساں حضرات دے سامنے سیرت سیدنا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ بڑی ہی تفصیل دے نال چند اہم واقعات نو تساں حضرات دے سامنے بیان کردا رہے۔ دعا ہے اللہ پاک میری اس کاوش محنت نو اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ جو کچھ کہا جائے سنیا جائے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اعلان دے مطابق اج دے اس مختصر وقت دے اندر شان سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک یا دو یا جتنے بھی جمعہ دے اندر میں بیان کر سکیا اللہ نے منظور ہویا انشاءاللہ۔ تمام واقعات نو تساں حضرات دے گوش گزار کرا دعائے فرماؤ اللہ پاک شرح صدر نال حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے۔ محبوب علیہ السلام 40 سال مکے دیا گلیاں دے اندر مشرکین اور اپنے برادری دے دوست احباب اور سجنہ دے نال 40 سال گزار دے نظر آتے۔ 40 سالاں دے اس دور دے اندر محبوب علیہ السلام جنہوں محمد بن عبداللہ دے نام تو بلایا اور مخاطب کیتا جاتا سی، چالیس سال تک محمد بن عبداللہ مکے دیاں گلیاں دے اندر برادری والیاں دی خوشی دے اندر، برادری والیاں دی غمی دے اندر، اونا دے ہر معاملات دے اندر شامل ہوندے، اٹھتے بیٹھتے نظر آندے۔ صرف او معاملات جڑے رب نو پسند ہوندے سن اونا دے اندر میرے محبوب تشریف رکھتے سن، بیٹھتے سن۔ جڑے معاملات جڑے کم رب نو نہیں سن پسند ہوندے میرا رب بھی اپنے محبوب نو اوتھے بیٹھن دی اجازت نہیں سن دندے۔ اللہ فرماندے سن سونیا تو اونا دے وچ بیٹھنا ہے، اونا نال بیٹھنا ہے جنہ دے کام بھی مینوں پسند ہون گے، جنہ دا کردار بھی مینوں پسند ہوئے گا، جنہ دا نام بھی مینوں پسند ہوئے گا۔ تو اونا لوکاں دے وچ اٹھنا تے بیٹھنا ہے جنہ دی میں اجازت دیاں گا، جنہ دے شناختی کارڈ میں چیک کر لاں گا، اونا نال تینوں بیٹھن دی اجازت دے۔ 40 سال محمد بن عبداللہ مکے والیاں دی برادری والیاں دی خوشیاں دے اندر، غمیاں دے اندر، سفر دے اندر، حضر دے اندر، تجارت دے اندر، کاروبار دے اندر اٹھتے بیٹھے دے کھاندے پیندے نظر آندے۔ 40 سالاں تو بعد رب نے کیا محبوبہ 40 سال انہاں نے تیرے وجود دیاں تعریفاں کیتیاں، تیریاں زلفاں دیاں تعریفاں کیتیاں، 40 سال انہاں نے تیرے حسن دیاں تعریفاں کیتیاں، 40 سال انہاں نے تیری اکھیاں دیاں تعریفاں کیتیاں،
اینا دی زبان سی تعریف تیری سی، اینا دی زبان سی محبت تیری سی، اینا دی زبان سی تذکرہ تیرا سی، اینا دی زبان سی نام تیرا سی۔ یا اللہ کہنا کی چاہتے ہو؟ اللہ فرماتے ہیں محبوبہ 40 سال اینا نے تیرا ذکر کیتا ہے، زبان اینا دی سی تعریف، اینا دی سی تعریف تیری ہوندی سی، پر ہن میں رب دا دل کرتا ہے کہ فاراں دی چوٹی تے کھڑا ہو جاویں تے زبان محمد دی ہوئے تعریف خدا دی ہوئے، زبان مصطفیٰ دی اور تعریف خدا دی۔ اے جو کہندے نے 40 سال تک کہندے آئے، اے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اے محمد بن عبداللہ تیریاں اکھیاں بڑیاں سونیاں، اے محمد بن عبداللہ تیریاں زلفاں بڑیاں سونیاں، اے محمد بن عبداللہ تیرے رخسار بڑے سونے، اے محمد بن عبداللہ تیرا کردار بڑا سونا، اے محمد بن عبداللہ تیرا اٹھنا بیٹھنا، تیرا کھانا، تیرا پینا، تیرا چلنا، تیرا حضر چ جانا، سفر چ جانا، تو ہر ادا چ سونا لگدا ہے، باقی تے گلاں دیاں گلاں رہ گئیاں۔ اے محمد جدوں تو لنگ جاندا ہے نا، کنی دیر گزر جاندی ہے سونیا، تیریاں خوشبوواں نہیں مکدیاں، تیریاں خوشبوواں بڑیاں آلہ ہیں۔ 40 سال مکے دے باسیاں نے محبوب دیاں تعریفاں کیتیاں، جدوں محبوب نو محمد بن عبداللہ کہندے سن۔ جناب حضرت عبد المطلب جس ویلے دسترخوان تے بیٹھنے دیواری آندے سی تے ادوں تک کھانا سے نہیں سن تقسیم کرتے جدوں تک حضور علیہ الصلوۃ والسلام دسترخوان تے تشریف نہیں سن لے آتے۔ برکتاں تے سن نہ محبوب دی۔ آخر کار اللہ نے فرمایا محبوبہ ہن او ویلا آ گیا ہے کہ زبان تیری ہوئے تے نام میرا ہوئے، زبان تیری ہوئے تذکرہ میرا ہوئے، زبان تیری ہوئے توحید میری ہوئے، زبان تیری ہوئے تذکرہ میرا ہوئے، زبان تیری ہوئے ذکر میرا ہوئے، پیشانی تیری ہوئے تے سجدہ مینوں ہوئے۔ یا اللہ کرنا کی ہے؟ اللہ فرماندے نے سونیاں فاراں دی چوٹی تے چلنا ہے تے سارے انو بلا کے مخاطب کر کے ذرا اپنے ارد گرد اکٹھیاں کر تے جدوں سارے اکٹھے ہو جان اس ویلے انہاں دے سامنے میں رب دی توحید بیان کر۔ علماء نے لکھے دعوت محبت دا سارے کرتے سن، 40 سالہ زندگی دے اندر محبت دے دعوے سارے کیتے، ساریاں کیا سانو محمد بن عبداللہ پیارا لگتا ہے، ساریاں کیا سانو محمد بن عبداللہ سونا لگتا ہے، سارے آکھیا سانو محمد بن عبداللہ دی ہر ادا پسند ہے۔ تسی تھوڑی جی سبحان اللہ کہو تو میں گفتگو شروع کرا تاکہ میں نو محسوس نہ ہوئے کہ پتہ نہیں میں کلہ بیٹھا گفتگو کرتا ہوں۔ اللہ پاک دیکھو اکثر علماء تو تسی سنتے رہندے ہو کہ جیرا ایک دفعہ سبحان اللہ رب دی رضا لئی کہندا ہے نا، اللہ پاک زمین تو لے کے آسمان دے درمیان جتنا خلا ہے نا پڑھ کے اس کلے سبحان اللہ کہنے والے نو عطا کر چھڑتے۔ ایک روایات دے اندر آندا ہے علماء لکھیا ہے کہ جڑا بندہ سبحان اللہ رب دی رضا لئی تے اچھی آواز وچ کہندا ہے تے اللہ او دے واسطے جنت وچ ایک ایسا سایہ دار درخت لگا دیندا ہے کہ عربی نسل دا گھوڑا 100 سال تک بھی او دے درخت دے نیچوں دھوڑدا رہے، 100 سال تک بھی او دا سایہ ختم نہیں ہوتا۔ یہ انشاءاللہ تواڈے تے ہے تو اپن درخت لوانے نے یا لگے ہوئے پٹانے نے۔ سبحان اللہ، بس اچھی کہتے رہنا، اللہ پاک جزائے خیر عطا فرمائے۔
روایات دے اندر آندا ہے میرے محبوب نو جس ویلے رب نے حکم دیتا نا سونیا اے تیریاں تعریفاں کردے رہنا 40 سال پر اج میں چاہنا زبان تیری ہوے تعریف میری ہوے زبان تیری ہوے تکلمہ میرا ہوے زبان تیری ہوے توحید میری ہوے زبان تیری ہوے نام میرا ہوے آنا ذرا فاران دی چوٹی تے آگے اعلان کرنا محبوب آنا فاران دی چوٹی تے بلا لیا مکے والے انو آ گئے مکے والے بھی آ گئے برادری والے بھی آ گئے تجارتہ نال کرن والے بھی آ گئے نال بیٹھ کے دسترخوان تے کھانا کھان والے بھی آ گئے اور تجارتہ کرن والے بھی آ گئے جیرے سفر تے حضر دے اندر کندے دے نال کندہ ملا کے محمد بن عبداللہ دے نال چل دے سنو بھی آ گئے بچے بھی آ گئے جوان بھی آ گئے بزرگ بھی آ گئے سارا مکہ جس ویلے محبوب دے ارد گرد جمع ہو گیا نا محبوب فرماندے نو مکے آلے ہو او مکے آلے ہو اے برادری آلے ہو اے میرے نال شب و روز گزارن والے ہو لبست فیکم عمرا حل وجدتمونی صادقا او کاذبا آج ذرا دسو تے صحیح میں تواڈے اندر 40 سال گزارے بیٹھا مکے آلے ہو اینا 40 سالاں دے اندر دن بھی آئے نے اینا 40 سالاں دے اندر راتاں بھی آئیاں اینا 40 سالاں دے اندر دوپہراں بھی آئیاں اینا 40 سالاں دے اندر شاماں بھی آئیاں اینا 40 سالاں دے اندر کوئی تے دسو نہ لبست فیکم عمرا حل وجدتمونی صادقا او کاذبا اینا 40 سالاں دے اندر کوئی اٹھ کے مینوں دسے مینوں سچا پایا کہ جھوٹا پایا سچا پایا کہ جھوٹا پایا اے جرا دعویٰ کیتا ہے میرے محبوب نے اے اج تو بعد کوئی نہیں جے کر سکتا قیامت دے صبح تک کوئی بھی یہ دعویٰ نہیں جے کر سکتا کوئی رائمنڈ دے اندر پیدا ہون والا اس تے پرورش پان والا چلے کٹن والا اور 30 روزہ لگان والا 8 روزہ لگان والا کوئی بھی یہ دعویٰ نہیں جے کر سکتا کہ میں ساری زندگی جھوٹ نہیں بولیا ساری زندگی میری زبان تے جھوٹ نہیں آیا اگر کوئی شخصیت اے دعویٰ کر سکتی ہے انہوں آمینہ دا لال کہندے نے اگر کوئی یہ دعویٰ کر سکتا ہے انہوں صادق تے امین کہندے نے اگر کوئی دعویٰ کر سکتا جے پھر اس شخصیت نو قرآن کہندہ ہے وما ارسلناکا الا رحمت للعالمین اگر کوئی یہ دعویٰ کر سکتا جے تو وہ شخصیت دا نام ہے محمد الرسول اللہ کوئی دعویٰ نہیں جے کر سکتا ہے کوئی دسو میری زبان تے کوئی جھوٹ آیا ہوئے جس ویلے جملہ سنیا نا محبوب نے اپنا عقیدہ رکھن تو پہلے مکے والیاں دے سامنے اپنے واسطے تحریک اعتماد پیش کر دیتی سبحان اللہ کہہ دو لوگ اج روندے نے تحریک عدم اعتماد تے تحریک اعتماد اے لوگ خرید کے اعتماد حاصل کر دین آنا ذرا محبوب دی تحریک اعتماد والویک جس ویلے محبوب نے اپنے آپنوں پیش کیتا نا سارے مکے والے ایک نہیں دو نہیں سارے بلند آواز نال کہندے نے اے محمد جربنا کا مرارا ایک
ایک دفعہ نہیں، دو دفعہ نہیں، تین دفعہ نہیں، چار دفعہ نہیں، مرارا 12 دفعہ آزمایا، دوپہرے آزمایا، شامی آزمایا، راتی آزمایا، تیرے کول سونا رکھ کے آزمایا، تیرے کول چاندی رکھ کے آزمایا، تیرے کول نقدی رکھ کے آزمایا، جوان بیٹیا تیرے گھر چھڈ کے آزمایا ہے محمد، سانو اسی بڑے یقین دے نال کہندے ہاں جربنا کا مرارا ما رأینا فیکا الا صدقا۔ اسا جدوں بھی تیرے ول ویکھیا صداقت نظر آئی، سبحان اللہ کہہ دو، صداقت نظر آئی، جدوں تیری زبان ول ویکھیا صداقت نظر آئی، تیری زبان ول تکیا حق نظر آیا، تیری زبان ول ویکھیا سچ نظر آیا، جو بھی کیا جے او سچ ہے، تو جو کہنا ہے او حق ہے، تو جو کہے گا او سچ ہے، تے اسی یقین کرن لئی تیار ہاں، کیونکہ پوری دنیا دے اندر تیرے ورگا سچا نہ آیا ہے نہ آنا ہے، تیرے ورگا نہ سونا آیا ہے نہ آنا جائے، تیرے ورگا سن کھانا آیا ہے تے نہ آنا ہے۔ میرا تصور مکے والے محبوب نو مخاطب ہوندے نال دیدار کر دیندے، زبان آل نال کی کہندے اے رسول امی خاتم المرسلین، تجھ سا کوئی نہیں، تجھ سا کوئی نہیں، ہے عقیدہ یہ اپنا بصدقوں یقین، تجھ سا کوئی نہیں، تجھ سا کوئی نہیں، کوئی بتلائے کیسے سراپا لکھوں، کوئی ہے وہ کہ میں جس کو تجھ سا کہوں، توبہ توبہ نہیں کوئی تجھ سا نہیں، تجھ سا کوئی نہیں، تجھ سا کہہ دیو تجھ سا کوئی نہیں ہے محمد، اسی ازمائی بیٹھے ہیں پر تیرے ورگا سچا کوئی نہیں۔ اچھا میں سچا ہاں جی تسی سچے ہو بھی، اگر میں کہاں کہ اس چوٹی دے پیچھے تہاڈے تے ایک لشکر حملہ کرن لئی تیار ہے، مان لو گے؟ کافر کہنے لگے یہ محمد مناں گے تے جے اگر اسی چوٹی تے چڑھ کے ویکھیے، چوٹی تے چڑھ کے ویکھیے تے سانو لشکر نہ نظر آئے تے اسی یہ سمجھیں گے کہ ساڈی اکھ غلط ہو سکتی ہے، محمد دی زبان غلط نہیں ہو سکتی، ساڈی نظر کمزور ہو سکتی ہے۔ جس ویلے اس حد تک اعتماد دا ووٹ محبوب نے حاصل کر لیا، سارے اعتماد کر لیا کہ جی تواڈے تے سانو اعتماد تے یقین ہے، ہن موقع ہے محبوب نو اپنا عقیدہ بیان کرن دا، سبحان اللہ کہہ دیو، اللہ اکبر۔ میں اکثر ہر اپنی گفتگو دے اندر عقیدہ توحید میں بہت ضروری سمجھتا، کیونکہ یہ جڑا عقیدہ توحید ہے نا، میرا ذاتی ذہن بھی ہے اور بلکہ میرا ایمان ہے کہ عقیدہ توحید سارے عقائد دی بنیاد ہے۔ اگر یہ اندر ہی کوئی خلل آ گیا ہے نا، چول آ گئی ہے، کوئی نرمی آ گئی ہے، تو سارا اپنے عقائد و نظریات جڑے نا متزلزل ہو جانا۔ جس ویلے اعتماد دا ووٹ حاصل کر لیا کہ جی تسی سچے ہو، سونیا جدوں اساں تیرے ول ویکھیا تے سانو صداقت نظر آئی، سبحان اللہ اچھی بندی ہے ویسے، جدوں تیرے چہرے ول ویکھیا سانو کی نظر آیا؟ بولو گے سونیا اساں جدوں تیرے ول ویکھیا سانو صداقت نظر آئی۔ ہن طالب علم دے ذہن وچ ایک جملہ آ رہا، اگر تسی سبحان اللہ سناؤ تو میں جملہ سنا دیاں۔ مکے والے کہندے سونیا اساں جدوں تیری زبان ول تکیا تے صداقت نظر آئی،
طالب علم دا جملہ ضائع نہ کرنا. میرا عقیدہ میرا تصور کہ محبوبہ مکے والیاں نے تیری زبان ول تکیا تے صداقت نظر آئی. جے میں طالب علم کو پوچھے میں تیری زبان ول تکاں تے صداقت نظر آندی ہے نال ویکھداں تے صدیق نظر آندا ہے. جے حجرے ول تکاں تے صدیقہ نظر آندی ہے. سونیا سا تے تیرے ول جدوں ویکھیا تے کی نظر آیا؟ بولو گے صداقت. ہن میرے محبوب دا عقیدہ بیان ہون لگا. حضور نے فرمایا لا الہ الا اللہ. بس ایک جملہ لا الہ الا اللہ. حالے کیا یہ ترجمہ نہیں ہویا؟ وہ بھی تے عربی سن نا تے سمجھ گئے. پہلی چھڑی محبوب نے جس ویلے اونا دے عقائد تے پھیریے نا لا الہ الا اللہ دی کہ کوئی نہیں اللہ تو سوا، کوئی نہیں اللہ تو علاوہ، کوئی نہیں وحدہ لا شریک، کوئی نہیں مشکل کشا تے حاجت روا. تے او جڑے دعوے دار سن محبت دے جنہاں نے 40 سال محمد بن عبداللہ دی ولادت دی خوشی دے اندر جشن منایا سی، جنہاں نے 40 سال محمد بن عبداللہ دی ولادت دی خوشی دیکھاں چرائیاں سن، جنہاں نے 40 سال محمد بن عبداللہ دی ولادت دی خوشی کراں چراغاں کیتا سی، چراغ جلائے سن. جس ویلے محمد الرسول اللہ بن کے سامنے آئے جیرے جانا دین لئی تیار سن اور جان لین واسطے تیار. لا الہ الا اللہ کوئی نہیں. کہنے لگے تھے جیرے ساڑھے نے ایک اس کام دے. حضور کہا ایک اس کام دے نہیں. سبحان اللہ کہہ دے وہ ایک کس کام دے نہیں ہے جیرے تجنا تساں پوچھتے ہو نا ایک کس کام دے نہیں. ایک کچھ نہیں کر سکتے. انہاں دے وجود تے مکھی بیٹھ جائے تے بدبخت وہ نہیں اڑا سکتے. انہاں نے کسی دی مشکل کشائی کی کرنی ہے. مکیاں دے کافر دا یہ اتنے رواج سی کہ اپنے ستو دے رب بناتے سن تے نال رکھ لیندے سن تے سفر شروع کر دیندے سن. رستے چ پیاس لگتی سی، رب جڑے ہوندے سن وہ ستو دے ہوندے سن. بازو توڑیا پانی وچ گھولیا تے پی گئے. منزل تک پہنچتے مکے دے کافر اپنا رب آپ پی جاندے سن. اج بھی اس دور دے جہالت دے اندر بھی چنیوٹ دے اندر 63 یا 65 من دا ایک کیک تیار کیتا جاندہ ہے. میں اکثر 12 ربیع الاول علیہ ماہ ربیع الاول دے اندر دستا کہ اس کیک تے روضۃ الرسول بھی بنایا جاندہ ہے، اس کیک تے خانہ کعبہ بھی بنایا جاندہ ہے. ساڈے تے مکے دے کافراں دے اندر ہن اتنا ہی فرق رہ گیا ہے کہ وہ اپنے رباں نو کھول کے پیندے سن تے اسی محبوب دے روزے نو کٹ کے کھاندے. وہ بھی محبت وچ سن، اسی بھی محبت وچ ہاں. تے اسی ماشاءاللہ بڑے شوق دے نال ساڈیاں ماواں تے بہناں پلیٹاں لے کے کھڑی انا للہ و انا الیہ راجعون. بدا میں تم ہو نصارا تو تمدن میں ہنود، یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود. لا الہ الا اللہ کہہ دیو، لا الہ بلند آواز نال کہہ دیو، لا الہ الا اللہ کوئی نہیں. قرآن کہتے ہیں، میں قرآن لے کے بیٹھا، میں قرآن مجید اکثر کول رکھتا ہوں کیونکہ مولویاں دی گل غلط ہو سکتی ہے تے قرآن دی گل غلط بولو گے میرے نال. اللہ کہتے ہیں میری عبادت کرو. اکارے آلیاں دا رواج ہے، انہاں دا مزاج ہے، سوال برے کرتے ہیں کہ یا اللہ کیوں کریے عبادت؟ وجہ کیوں کریے عبادت، کیوں کریے سجدہ میں؟ اکثر لڑائی ہو جائے نا تے کہندا ہے بندہ دوسرے نوں کہندا بھی میں دے اگے نیواں کیوں، میں دے اگے کیوں لفاں؟ اے مینوں دانے دیندا ہے، اے مینوں کھان نوں دیندا ہے،
تے رب دی مشیت مسکرا کے کہندی ہے کہ بندے دے اگے نہ چک، وہ کہڑا تینوں دانے دیندا ہے، میرے اگے چک جا، میں تے تینوں دانے دیندا، میں تے تینوں رزق دے رہا، میرے اگے چک جا۔ یا اللہ کیوں کریے عبادت؟ سبحان اللہ کو تے میں تے پڑھ کے تہاڈا ایمان تازہ کر۔ قرآن کہتا ہے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ اگر اجازت ہوئے تو ذرا میں اپنے انداز ترجمہ کرنا چاہنا۔ سارے بولو گے، سارے بلند آواز نال، جانور پیدا کیے تیری وفا کے واسطے، جانور پیدا کیے تیری وفا کے واسطے، کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے، چاند سورج اور تارے ہیں ضیاء کے واسطے، سب جہاں تیرے لیے اور تو خدا کے کہلا سب جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے، سجدہ کرنا ہے تو یوں کر سر کو سجدے میں جھکا، سر خدا کے واسطے، دل مصطفیٰ کے واسطے۔ آؤ نہ کہنے لگے، آؤ نہ رب دے دروازے تے کوئی نہیں اللہ تو سوا، کوئی نہیں مشکل کشا، کوئی نہیں حاجت روا، کوئی نہیں مختار کل، اے جڑے تسی 360 ٹنگی بیٹھے ہو، اے بھی کچھ نہیں جے کر سکتے، اے لات و عزا بھی کچھ نہیں کر سکتے، لات و منات بھی کچھ نہیں کر سکتے۔ اچھا اسی جو ساری زندگی صدیاں تو پوچھ دے آ رہے ہیں، ہن تساں کہہ رہے ہوئے کچھ نہیں کر سکتے، تو کون ہوندا ہے ساڈے رباں دی توہین کرن والا؟ اے کون لوگ سن پہ جنہاں نے سب تو پہلے محبوب تے پتھر اٹھا کے چہرے نبوت والو چھالیا؟ او کون بدبخت سی؟ اوہی شخص سی جن نے مصطفیٰ دی، جن نے محمد بن عبداللہ دی ولادت دی خبر سن کے خوشی دے اندر اپنی لونڈی سوبیاں نو آزاد کیتا سی۔ آج اوہی بدبخت ہے جن نے پہلا پتھر اٹھا کے چہرے نبوت والو چھالیا تے کہنے لگے تو کون ہوندا ہے سانو ساڈے رباں تو روکن والا؟ تو کون ہوندا ہے سانو پوجا تو روکن والا؟ تو کون ہوندا ہے سانو پتاں تو روکن والا؟ تو کون ہوندا ہے سانو اگ تو روکن والا؟ اسی تے پوج دے آ رہے ہیں، پوج دے رواں گے۔ محبوب نے فرمایا لا الہ الا اللہ تفلحون، لا الہ الا اللہ کہہ دو کامیاب ہو جاؤ گے۔ کہنے لگے جو مرضی کر لا، جس مقام تے کھڑے ہو کے تو مکے دیاں گلیاں دے اندر تبلیغ کردہ نظر آئیں گا، اسی تیری تکفیر کردے نظر آواں گے۔ محبوب نے فرمایا یا اللہ دین اسلام کس طرح پھیلے گا؟ اے تے سارے مخالف ہو گئے، برادری مخالف ہو گئے، اپنے مخالف ہو گئے، نال چلن والے مخالف ہو گئے۔ آواز آندی ہے محبوبہ پریشان نہیں ہونا، اے سارے ایک پاسے کلا صدیق، ایک پاسے سارے ایک پاسے کلا ابو بکر، بولو گے کلا ابو بکر،
ایک پاسے یہ رل کے بھی مقابلہ نہیں کر سکتے. اطلاع پہنچی کہ ابو بکر تیرے یار نے نبوت کا دعویٰ کرتا ہے تو وہ کہندے میں رب دا رسول ہاں. سبحان اللہ کہہ دو. تو وہ کہتے ہیں کہ میں رب دا رسول ہاں. اچھا کنے کیتا ہے؟ جی وہی تیرا ہی دوست محمد بلند آواز صلی اللہ علیہ وسلم. اچھا انہاں دعویٰ کیتا ہے کہ ہاں علماء لکھے. میں ہوں واقعات چلی جانا. علماء لکھے جناب ابو بکر اٹھے دروازے تے دستک دیتی. 16 سال دی یاری لگی ہوئی سی ابو بکر دی محبوب لا محمد بن عبداللہ دے نال. اللہ اے محمد مینوں اطلاع ملی ہے تساں نبوت دا دعویٰ کیتا. تساں آکھیا کہ تساں رب دے رسول ہو. حضور نے فرمایا ابو بکر ہاں میں اعلان کیتا ہے میں رب دا رسول ہوں. سبحان اللہ کہہ دے. اللہ تعالیٰ حیاتی عطا فرمائے. اسی جگہ تے کھڑے ہو کے پہلا جملہ محبوب دی زبان چوں نکلے کہ ہاں ابو بکر میں رب دا رسول ہوں. اگلا جملہ سن جناب ابو بکر نے کیا محبوبہ پہ پریشان نہیں ہونا جے تو رب دا رسول ہے میں ابو بکر تیرا غلام ہوں. سبحان اللہ اچھی بن دی. میں ابو بکر تیرا غلام ہوں. نہ معجزے دا مطالبہ نہ کوئی نشانی دا مطالبہ نہ کوئی ہور مطالبہ. زبان نبوت چو سن دے گئے ہور عشق کنوں کہندے نے ہور محبت کنوں کہندے. میں دنیا جہان دیاں محبتانوں اکٹھے کر کے صدیق دی خاک پاتے قربان کرن لئی تیاراں. میدان محشر لگا ہوئے گا. ولی غوث کتب ابدال لینا وچ لگ کے رب نو حساب دین واسطے کھڑے ہون گے. کلا ابو بکر رب دے دربار دے اندر رب تو حساب لین واسطے کھڑا. مولوی پیر فقیر مجدد مفکر جبے تے کبے آلے لینے چھوڑ گے رب نو حساب دین واسطے. کلا صدیق رب تو حساب لین واسطے کھڑا ہوئے. انہیں تھے ایک شیر آگیا اگر اجازت ہو گئے. نہیں ادھار ہو گیا پھر انشاءاللہ پورا کرنا. تانوں پتہ ہے جیرا جملہ عقیدے دی گل یا کوئی شیر ساڑھے اتھے آگے عرض ہے نا وہ بھی سبحان اللہ نال ہی نکلتا ہے. اللہ اے جس ویلے جملہ سنیا نا شاعر طرف اٹھیا. کتنا بلند مقام ہے پایا صدیق نے. نہیں میں صدیق دے دیوانیاں دے پروانیاں نو مخاطباں. کتنا بلند مقام ہے پایا صدیق نے. کتنا بلند مقام ہے پایا صدیق نے. بستر نبی دے کول لگایا. بستر نبی دے کول لگا یا صدیق نے. پہلے اعلان تے آکھے میں حاضر میرے حضور. پہلے اعلان تے آکھے میں حاضر میرے حضور. سوچا ذرا نہ آزمایا صدیق نے. سوچا ذرا نہ آزمایا صدیق نے. سوچا ذرا نہ آزمایا صدیق نے. توجہ طالب علم. آقا نے سب دے قرض ادا
दुनिया ते कर छोरे आका ने सब दे कर्ज अदा दुनिया ते कर छोरे महशर नो रब तो लैना बकाया सिद्दीक ने महशर नो रब तो लैना बकाया सिद्दीक ने उलमा तो तुसा सुनते रहंदे हो मूजी दे डंग चले दरिया एरी नफीस ते मूजी दे डंग चले दरिया एरी नफीस ते लेकिन हबीब नू न जगाया सिद्दीक ने। अल्लाह अल्लाह। पहला यार, पहला गमखार, पहला वफादार, बगैर किसी मुतालबे तो, ना मौजदे का मुतालबा, ना कोई निशानी का मुतालबा, ना किसी ना ये क्या गई तुसा मैनू ए निशानी विखाओगे तो मैं कलमा परसा। वरना तो ऐसे भी सन ना, एक आया ना महबूब के दरवाजे ते आके कह लगा मुहम्मद बुलंद आवाज़ नाल कह दो सल्लल्लाहु ए माशाअल्लाह जी तुसी लैन दीवार दे नाल बना रहे हो ना मैनू शक है कि साडी दीवार हुण डिग जासी। मैनू डर पै गया थोड़ा जिहा हिम्मत करो तो अगे अगे आ जाओ साडी दीवार कमज़ोर है अल्लाह तुहानू हयाती अता फरमाए। आजा आजा शहजादिया तेरी उम्र हले टेक लाने वाली नहीं है अल्लाह तेनू हयाती अता फरमाए अल्लाह हिम्मत दे। आजो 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 शाबाश करीब करीब आके बैठा करो यार अल्लाह तुहानू हिम्मत दे। आगे कह लगा अच्छा तुसा चाहते हो मैं कलमा पढ़ा कि हाँ अच्छा फिर मेरा एक मुतालबा है कि कह लगे कि मैं सुबह आवा तो इतने खजूर का दरख्त तैयार होना चाहिए। सुभान अल्लाह कह दे। हजूर ने फरमाया ठीक है हो जाएगा क्योंकि रब दा हबीब रब दी मर्जी तो बगैर तो चलता ही नहीं। सोने तो सुबह आके वेख ली दरख्त तैयार होएगा तेरे सामने मैं 2 खजूर दियां गिटकां जमीन च ला छड़ियां ने सुबह आके ले ली दरख्त उगया होएगा फल खा ले। बदबख्त सी ना यहूदी सी ना राती आया गिटकां कट के ले गया। सुबह होई ना तो दोबारा आया कि हुण मैं वेख के आवां बनदा की है। आया तो महबूब फल तोड़ रहे सन ते खजूरां खा रहे सन। आपने फरमाया गल सुन ले खजूर खा। आहा सुभान अल्लाह कह दो। खाधी तो कहना है मुहम्मद इंदे च गिटक ही कोई नहीं। हुजूर ने मुस्कुरा के कहा ओए तू तो रात कट के ले गया सी। मेरा रब गिटका दा मोहताज है और जेरा रब आदम नू बिन बाप तो पैदा कर सकता है तो एक दरख्त उगाने की गिटक दा मोहताज रह जाएगा। तो सिद्दीक कोई मुतालबा नहीं किया। सोने तू रसूल है तो मैं गुलाम हाँ। उस दिन तो लैके अज तक की नहीं किसे दी यारी साल चलती है किसे दी यारी 2 साल चलती है। ये भले वक्त सन जदों यारियां 2-2 साल कट जांदियां सन। हुण दा जेड़ा जमाना है यूनिवर्सिटी के दरवाजे तो शुरू होंदी है लोड की दुकान तक मुक जाती है। मैं इहो जिहियां यारियां नूं की करा मैं सलाम करा सिद्दीक तेरी यारी नूं 16 साल का अबू बकर भी मुहम्मद बिन अब्दुल्ला दे नाल सी। अज 63 साल का सिद्दीक अकबर अज भी रोजे विच मुस्तफा दे नाल। ते फिर यारी इत्थे मुक्की नहीं। हुजूर ने फरमाया मैदान महशर होएगा जिस वेले असी उठांगे एक हाथ उमर दे हाथ एक हाथ सिद्दीक दे हाथ। ये टिल ला लैन बदबख्त ते बेईमान। ਆਪਾਂ ਕਿਸੇ ਨੂੰ ਤੂੰ ਇਹ ਕੁਝ ਕਹਿਣਾ ਤੂੰ ਆਪਣੀ ਨਬੇੜ ਤੈਨੂੰ ਹੋਰ ਨਾਲ ਕੀ ਤੂੰ ਗੱਠੜੀ ਸੰਭਾਲ ਤੈਨੂੰ ਚੋਰ ਨਾਲ ਕੀ। ਇਹ ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਰਦਾ ਫਿਰਨ ਇਹ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਆਬਾਓ ਅਜਦਾਦ ਮੁਹੰਮਦ ਤੇ ਸਿੱਦੀਕ ਨੂੰ ਜਿਉਂਦਿਆਂ ਜੁਦਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕੇ। ਰੱਬ ਨੇ ਅੱਜ ਰੋਜ਼ੇ ਵਿੱਚ ਵੀ ਜੱਫੀਆਂ ਪਵਾ ਦਿੱਤੀਆਂ। या अल्लाह मैनू दस मेरे नमाजी पुछ देन
صدیق تے مصطفیٰ دے دشمن دی نشانی کی ہے؟ کیری کتاباں چ نشانیاں لکھیاں نے؟ میں پڑھ کے نمازیاں نو دسنا چاہتا، اللہ فرماندے نے نا بدبختاں دیاں نشانیاں کتاباں وچ نہیں، جے انہاں نو لبنا ہوے کتاباں نہیں پھولنیاں، جے مصطفیٰ تے صدیق دا دشمن لبنا ہے نا انہاں دے سر پھولنے پینن، جنہاں دے سراں چوں مٹی نکلے مننا پے گا صدیق دا بھی دشمن ہے، مصطفیٰ دا بھی دشمن۔ ایویں کسی بھولے چ نہ رہنا، وہ مٹی اساں نہیں پائی، چوپینج ہو گئے جدا مٹی اساں پائی ہے، رب پوائی ہے، سبحان اللہ کہہ دے، مٹی رب پائی ہے۔ ان موضوع نہیں بس اشارہ دین لگا، سارے پاسے کافر۔ میرا تصور، میں اکثر عقیدے دی گل کر جانا، اج بھی میں عقیدے دی گل کرن لگا۔ میرا تصور جس ویلے کافراں فیصلہ کر لیا کہ اج رات اسی محمد بن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو معاذ اللہ ثم معاذ اللہ ختم کر دینا، ختم کر دینا، رولا مک جائے گا۔ میں تصور اچ کیا یا اللہ انہاں تے آنا ہے شام نو، توجہ رہے طالب علم پر، انہاں آکھیا ہے اساں آنا ہے شام نو، یا اللہ انہاں تے آنا ہے شام نو، کیونکہ جیرے جھوٹے ہوندے نے وہ آندے ہی شام نو۔ نہیں بولنا ہے میرے نال تساں تھوڑا جہا، ہن تسی کہو کہ کتھے لکھیا ہے؟ قرآن کہندا ہے وجاؤ اباہم عشاء یبکون، شامی آئے بانس تے پھٹیا ہویا کپڑا لٹکایا ہویا تے جھوٹا خون لایا ہویا تے شام نو آئے روندے ہوئے۔ تے گل میں مکے دے کافراں دی کردا پیا، تو انہاں نے شام نو تو یا اللہ اپنے محبوب نو ہنی کٹ، ہنی ٹر جان، وہ شام نو آن کے تے لبن گے نہیں۔ اللہ نے فرمایا نہیں، انہاں چ ایسے بدبخت بھی نہیں، انہاں آکھنا ہے جے اتنا ہی سی نا تو ساڈے ہوندیاں جاندا۔ اللہ فرماندے میری قدرت ہے، میری اپنی حکمت ہے، جس ویلے سارے شہر دے کافر ایک جگہ اکٹھے ہو جان نا، بولو گے میرے نال تھوڑا جہا، سارے شہر دے کافر جس ویلے ایک جگہ تے اکٹھے ہو جان گے نا، سونے ادوں میں تینوں انہاں دے وچوں کڈنا ہے تے پھر میں ویکھنا تینوں ہاتھ کون لاتا۔ سارے مکے دے کافر گول دائرے دے اندر ایک مکان دے ارد گرد جمع ہو گئے، گول دائرے دے اندر جڑے پہنچے ہو سبحان اللہ کہتے ہو۔ مکے دے کافر گول دائرے دے اندر شام نو ایک جگہ جمع ہو گئے، کسی دے ہاتھ وچ اسلحہ ہے، کسی دے ہاتھ وچ برچھی ہے، کسی دے ہاتھ وچ تلوار ہے، کسی دے ہاتھ وچ نیزہ ہے۔ اج نہیں چھڈنا۔ اللہ نے فرمایا سو ٹھہرتے جاؤ، سارے کھڑے، حضور نو حکم ہویا سونے چل بھئی تیاری کر، یا اللہ کدھر؟ فرمایا ہجرت۔ یا اللہ کافر کھڑے نے باہر، مشرک نے بے ایمان، انہاں دے ہاتھ وچ تلواراں نے، میرے ہاتھ وچ کچھ نہیں۔ اللہ نے فرمایا سونے پریشان نہ ہو، اج میں خالی ہتھاں دا کمال وکھانا چاہتا۔ کرنا کی؟ اللہ نے فرمایا سونے پریشان نہیں ہونا ہے، ذرا اپنا نبوت والا قدم چکنا تے اندر جو ماری جے مٹی چک، مٹی چکی محبوب نے اج ویکھیا یار سونیا عرشاں والا اے مٹی ہے، سبحان اللہ کی ہے؟ بولو گے کی ہے؟ مٹی ہے۔ مشیت مسکرا کے کہتی ہے سونیا پریشان نہ ہو، تیرے ہاتھ وچ تے مٹی ہے، تیرے ہاتھ وچ تے مٹی ہے، اے جس ویلے تو سٹے گا نا پتہ تے پھر لگنا ہے مٹی ہے کہ اصل ہے۔ اللہ کہنے ہیں نبی دے دشمناں واسطے، نبی تے صدیق دے دشمناں واسطے میں اصلہ باہروں نہیں مکواندا، اندر والا نہیں مکدا۔ یہ تو رب دیا حکمتاں نے، جس ویلے سٹی نہ مٹی۔ ہن ایمانداری نال دسنا، جس ویلے نیری چلے مٹی آئے اکھاں وچ بھی پیندی ہے، بول دیو اکھاں وچ بھی پیندی ہے، سر وچ بھی پیندی ہے، تے جس ویلے سٹی نے محبوب نے مٹی تے بن گئی طوفان، اکھاں وچ بھی پئی
सिर च भी पई। अल्लाह ने फरमाया लै मैं समद पुरे वालियां नूं निशानी दे छड्डी। नबी दा दुश्मन लभना होवे किताबां नहीं बोलनियां, जिन्हां दे सिरां चों मिट्टी निकले ना, ये रब दियां हिकमतां ने। उदों दी पाई हुई मिट्टी अज तक पे निकलदी है। अल्लाह ने फरमाया सारे काफर एक पासे, कल्ला अबू बकर एक पासे। अल्लाह सोने मैं कोई मुतालबा नहीं करता, तू रसूल है तो मैं गुलाम हाँ, हुक्म करो। उलमा ने लिखे महबूब दे हाथ ते हाथ रख के सिद्दीक कलमा पढ़े। सुभान अल्लाह कह दे। मैं मंजर नूं सलाम करा, मैं गद्दियां नशीना कोल जाना, दरबारां ते जावां, अगर कोई गद्दी नशीन बैठा होवे तुसी जांदे हो, तुसी कहंदे हो बजुर्गो कलमा पढ़ाओ, अगरचे तुसी पहले ही पढ़ चुके हो, लेकिन एक एजाज है ना, मैं पीर दे हाथ रख के कलमा पढ़िया ते असी फिर आके लोगों को दस दें अज मैं फलां पीर दे हाथ रख के कलमा पढ़ के आया। अल्लाह अल्लाह। नीचे नबूवत वाला हाथ है, ऊपर सदाकत वाला हाथ है। नीचे नबूवत वाला हाथ है, ऊपर सदाकत वाला हाथ है। या इंजा खान नीचे नबूवत है, ऊपर सदाकत है। फिर एक वेला ऐसा भी आया नीचे सदाकत है, उत्ते नबूवत है। ये तो रब दियां हिकमतां सन ना। अज लोकां नूं नबी दे कंधियां ते अली बैठा ते नजर आंदा है। जे मेरी ऐनक नाल वेखे अलहमदुलिल्लाह, मेरी ऐनक दा शीशा बड़ी दूर तक देखता है। मेरी इस ऐनक दे शीशे चो अली नबी दे कंधियां ते भी चमकदा नजर आंदा जे, ते सिद्दीक दे कंधियां ते नबी चमकदा नजर आंदा जे। एक जुमला देन लगा, मैं अक्सर मुहर्रम दे अंदर कहना हुंदा कि जरा अपने उन्हां सज्जनां नूं तां पुछो भी जानवरां नूं क्यों चुमदे हो। बोलते हो मेरे नाल, जिस जानवर ते बैठण दा हुक्म है तुसां क्यों चुमदे हो। फिर कहणगे ओ चिश्तिया तानू नहीं पता, असी इस जानवर नूं तां चुमदे हां कि इस जानवर ते हुसैन सवार सी। सुभान अल्लाह। बोलोगे मेरे नाल। तलब इलम दा जुमला लैके जाई भी जानवर नूं ते तां चुमदा है कि हुसैन सवार होए ने, फिर उस सिद्दीक नूं क्यों नहीं चुमदा जिथे हुसैन दा नाना सवार होया। एक शेर आगे पंजाबी दा सुभान अल्लाह कह दो। ओठा वांग बन के सवारे झुक जावदा, ओठा वांग बन के सवारे झुक जावदा, खुश हो के मदनी नू मोड़े हाथ छावदा, पैरां विचों पत्थरां ते रत पईए वगदी, खुश हो के आखे ए सवार वखरा, सारे गम खार हैं मदनी दे यार हैं, ए हा गम खार वखरा, पहले पहले गार विच दित्तियां बहारियां, चोला पार पार बंद करे गारां सारियां, बच गया एक जो सुराख पैर रख के, बच गया एक जो सुराख पैर रख के, बन बैठा हुन पैरदार वखरा। उलमा अपने इलम चरेंदे ओ कहंदे सिद्दीक ने पैर सुराख ते रखिया, मैं कहंदा नहीं सिद्दीक ने पैर काले दे मुंह ते रखिया, सिद्दीक ने पैर काले नाग दे मुंह ते रखिया। है तुसी हस के गल किसी होर पासे न ले जाना, मैं काले सप दी गल करदा पिया। सिद्दीक ने पैर काले नाग दे मुंह ते रखिया। अज लोग गड्डियां चुक के कहंदे ओ जेड़ा सप गार विच बैठा सी ओ ते मूसा अलैहि सलाम वेले दा बैठा सी, ओ इंतजार च सी नबी आना है, नबी आना है। मैं क्या बड़ा कमला सप है जिन्हों नबी दे आन दी ते इतला है, सिद्दीक दे आन दा पता ही कोई नहीं। कैसा आशिक है मुस्तफा दा, नबी दा आशिक होवे सिद्दीक नूं डंग मार ही नहीं सकता।
صدیق نو او ڈنگ مارے گا جیرا مصطفیٰ دا بھی دشمن ہے صدیق نو او ڈنگ مارے گا جیرا صدیق دا بھی دشمن ہے آواز اندیے محبوبہ آج فاران دیاں چوٹیاں تے کھڑا ہو کے تو جو اعلان نبوت کردہ پہ آجے انہاں سارے تیری مخالفت کی دیئے پریشان نہیں ہونا کلا صدیق ایک پاسے چمکدہ نظر آئے گا مال دیواری ہوئے گی صدیق زندہ نظر آئے گا اولاد دیواری ہوئے گی صدیق قربان کردہ نظر آئے گا آئے نا جناب عمر سبحان اللہ پانڈ چکی ہوئی سر تے یا رسول اللہ اے سامان ہے سبحان اللہ کہہ دو عمر کی لے آئے ہو تو کی چھڑ آئے ہو یا رسول اللہ ادھا لے آیا تے ادھا چھڑ آیا تے جناب عمر کے اندر اج باب صدیق تو زیادہ نمبر لما آہا سبحان اللہ کہہ دو اج باب صدیق تو زیادہ نمبر لما اتنی دیر نو چھوٹی جی گٹھری پکڑی ہوئی میرے صدیق اکبر نے سر تے رکھی ہوئی تے آ رہے نے محبوب والے پوند لگے ہوئے لباس پایا ہوئے محبوب والا لیا کے محبوب دے سامنے ہاں بھائی صدیق کی لے آئے ہو تے کی چھڑ آئے ہو صدیق دی اکھاں چو آنسو آ گئے روکے گیا سونیا تسا لیان دا کھیا سی چھڑن دا تسا آکھیا ہی نہیں سی میں تے دیوانہ تے ہاتھ پھیر دا آ رہے سی کہ سوئی بھی لبے تے اج وجود مصطفیٰ تے قربان کر ایک دن سید عائشہ حضور تے کول بیٹھی ہیں تے سوال آیا یا رسول اللہ جتنے آسمان دے ستارے نے اتنیاں بھی کسی دیا نیکیاں ہے نے حضور نے تھوڑا جا خاموش ہے آپ نے فرمایا ہاں عائشہ عمر دیا نے سبحان اللہ کہتے کی دیا نے عمر دیا نے یہ او عمر ہے جیرا بول دا فرشاں تے ہے تے رب عرشاں تو بول دا ہے اوس عمر دیا ستاریاں دے برابر نیکیاں طواف کر رہے سن میرے محبوب صحابہ نال سن مقام ابراہیم تے پہنچے تے کہنے لگے یا رسول اللہ میرا دل کرتا ہے میں مقام ابراہیم تے 2 نفل پڑھنا چاہتا ہوں حضور نے فرمایا عمر میں نے اجازت دی فرمایا یا رسول اللہ میرا دل کرتا ہے میں پڑھنا چاہتا ہوں میں 2 نفل پڑھنا چاہتا ہوں علماء نے لکھا ہے کہ حضرت اسی جگہ تے موجود سن جناب محمد الرسول اللہ بلند آواز میں صلی اللہ تے رب دا جبریل آ گیا قرآن کہندا ہے وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى سونیا جتھے عمر دا نفل پڑھن نو دل کردا ہے نا میں رب بھی اعلان کردا ایتھے مصلی بچھا دے مقام ابراہیم تے قیامت دی صبح تک ولی آئے غوث آئے قطب آئے ابدال آئے آل آئے ادن آئے جرا مرضی آئے جنی دیر تک مقام ابراہیم تے 2 نفل نہیں نہ پڑے گا نہ حج قبول ہے نہ عمرہ قبول ہاں عائشہ عمر دیاں نیکیاں نے ستاریاں دے برابر سیدہ خاموش ہو گئی عائشہ تو کیوں خاموش ہو گئی ہے یا رسول اللہ میں سوچیا سی کہ ستاریاں دے برابر نیکیاں میرے والد دیاں ہوں لگیاں سبحان اللہ کہہ دے حضور اٹھ کے بیٹھے کہ عائشہ عمر دیاں ستاریاں دے برابر نیکیاں ایک پاسے صدیق دی ہجرت دی رات والی نیکی ایک پاسے اودا مقابلہ کوئی نہیں کر سکتا اس تو میرے عمر فرماندے سن یا صدیق میری ساری زندگیاں دیا نیکیاں لے لا تے اس رات دیا نیکیاں مینوں دے دے تے صدیق کہندے عمر میں کیویں دے دیاں میں تے رب تو رو کے منگیا سی یا اللہ کوئی ایسا ویلا لے کے اکھ میری ہوے چہرہ مصطفیٰ دا اکھ میری ہوئے وجود مصطفیٰ دا ہوئے گود میری ہوئے سر مصطفیٰ دا ہوئے میں تے ویلا اللہ منگ منگ کے رب تو لے آئے جانتے دے سکتا قیامت دی صبح تک نیکی میں کسے پلے نہیں پہن دیاں گا میدان معاشر لگا ہوئے گا آواز آئے گی سونیا کتھوں شروع کرا کی لے کے آئینے تیرے امتی رب جلال دے اندر آکے کہے گا سونیا انہاں دے پلے کچھ نہیں انہاں دے کول کی لے کے آئینے تے میرا محبوب ابو بکر صدیق دا بازو پکڑ کے رب دے اگے کر کے کہے گا یا اللہ وہ لے کے کچھ نہیں آئے چھڑ کے کچھ نہیں آیا تے صدیق نو ویکھ کے رب دا جلال جمال چ بدل جائے گا اکھاڑے آلیا ساڈیاں نمازاں ساڈے ذکر ساڈے اذکار ساڈی تلاوت ساڈے روزے ساڈے حج ساڈے عمرے یاد رکھی ادو تک قابل قبول نہیں جدو تک ساڈے دلاں دے اندر مصطفیٰ دے یاراں دی محبت نہیں ہوئے گی یاد رکھنا مصطفیٰ دے صحاب
اور محبوب دی اہل بیت، محبوب دی ازواج، محبوب دی بنات، جنی دیر تک انہاں دی محبت، انہاں دی عقیدت، انہاں دی عزت و احترام ساڈے دل دے اندر نہیں آئے گا، کسے نو دکھان لئی نہیں، رب دی رضا لئی جنی دیر تک ساڈے دل دے اندر نہیں آئے گا، اسی 1000 نمازاں پڑھ لئیے، 1000 سجدے کر لئیے، سانو محشر دے میدان وچ کچھ نہیں جے لبنا۔ یاد رکھیں اگر چاہندا ہے نا کہ میدان محشر تے اور زمزم دے کنویں تے حوض کوثر تے میرا محبوب خود پیالہ سانو بھر کے دے، پھر دل دے اندر توحید چمکنی چاہیے تے مصطفیٰ دے یاراں دا نام چمکنا چاہیے۔ ادھر اکھ انشاءاللہ ساڈی بند ہوئے گی، ادھر مصطفیٰ دے صحابہ استقبال کرتے نظر آن گے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سلطان دا کر لو بھی تمام۔